الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا وقال تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا جڑیاں دو آیتاں میں پڑھیاں نے نا ابتدا اندر تو انہوں مختصر انہوں دا ترجمہ سنا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے وہ آشیانہ بڑی شان والا بڑی شان والا بڑی آن والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ اگے تساں پڑھنا ہے بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا بڑی شان والا بڑی آن والا تبسم کیا جب تو بولی یہ دنیا تبسم کیا جب تو بولی یہ دنیا تبسم کیا جب تو بولی یہ دنیا کیا آقا تیرا مسکرانا بڑی شان والا بڑی شان والا بڑی آن والا خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو خدا کی
قسم کھا کہ کہتا ہوں لوگو، خدا کی قسم کھا کہ کہتا ہوں لوگو، ہے زینب کا نانا بڑی شان والا، بڑی شان والا، بڑی آن والا، نبی کا گھرانہ بڑی شان والا، بڑی شان والا، بڑی آن والا، ہے وہ آشیانہ بڑی شان والا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد، واجب الاحترام میرے انتہائی قابل قدر سامعین کرام، اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو سارے اپنی توفیق خاص دے نال اپنے اس گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعا ہے اللہ سب دا آنا قبول فرمائے، میرا تو آڑا مل بیٹھنا قبول فرما کر کے اللہ ساڑھے واسطے ذریعہ نجات بنائے۔ لمبی چوڑی گفتگو اور تمہید نہیں، محرم الحرام دا مہینہ شروع ہو چکے ہیں۔ آج دی غالباً 3 تاریخ سی۔ اس مہینے دے اندر ایک گروہ جو کہ اپنے آپ نو اہل بیت دا محب کہلواندہ ہے، اہل بیت نال محبت دا دعوے دار کہلاندہ ہے، اور اہل بیت نال محبت دی آڑ دے اندر نبی پاک دے دیگر صحابہ، کچھ سارے صحابہ دی تے کچھ نام لے کے چند ایک صحابہ دی شان دے اندر تنقیص کر دینے، یعنی انہاں دی شان نو کٹان دینے، گستاخانہ کلمات بول دینے، طرح طرح دے نظریات نے لوگاں دے۔ میں اللہ دے قرآن دے وچوں 2 آیات پڑھیاں نے تواڈے سامنے، اور انہاں دوواں آیات دا میں ترجمہ کرنا ہے اور مختصر کر کے انہاں دا مفہوم تانوں سنانا ہے۔ ایک آیت دے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر دے صحابہ دی شان نو بیان کیتا ہے، دوسری آیت دے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر دے اہل بیت دی شان نو بیان کیتا ہے۔ ایک بات ابتدائی طور تے سمجھ لو کہ نبی پاک دے اہل بیت دے اندر نبی پاک دے خاندان دے وچوں یا آپ دے گھر دے وچوں او بندہ ہی شامل ہے جڑا صحابی، جنہیں نبی پاک دا کلمہ نہیں پڑھیا، جڑا مسلمان نہیں ہویا، وہ پاہمیں نبی پاک دا سکا چاچا ہے، وہ نبی پاک دے اہل بیت وچوں گاج کے بولو ذرا نہیں ہے۔ یعنی اہل بیت ہون واسطے بھی صحابی ہونا ضروری ہے، یعنی پہلا مقام صحابیت دا اے اگر آگے تو اس تو بعد اللہ پھر دوسری شان عطا کردہ ہے اہل بیت ہون دی۔ سمجھ آگئی بات؟ جدو اسی شان صحابہ دا لفظ بولنے ہاں او دے اندر نبی پاک دے سارے صحابہ ہی ہوندے، سارے صحابہ بالعموم، اہل بیت بالخصوص، چونکہ وہ لوگ ساڑھے تے اے الزام عائد کر دے سن کہ اے نبی پاک دے صحابہ دا تے تذکرہ کر دے نے اہل بیت دا نہیں کر دے، اس وجہ تو پھر اسی شان صحابہ و اہل بیت کہنا، بولنا اور لکھوانا شروع کر دیتا تاکہ کوئی بندہ کسی مغالطے اندر نہ روے۔ اسی اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال نبی پاک دے صحابہ دے شان نو بھی ماننیاں تے گج کے بولو اہل بیت دی شان نو بھی ماننے ہو، جڑا جڑا ماندہ بولے باقی چپ رو۔ اسی نبی پاک دے صحابہ دی عظمت نو بھی ماننیاں تے اہل بیت دی عظمت نو بھی ماننیاں، صحابہ بھی شان والے، اہل بیت بھی، صحابہ بھی عظمت والے، اہل بیت بھی، صحابہ بھی مقام والے، اہل بیت بھی مقام والے۔ آئیے حضرات محترم توجہ کرنا، غور کرنا، میں انتہائی اختصار دینال جتنا کو وقت میں نو ملے، یعنی عشاء دی اذان تک انشاءاللہ رحمان، پیچھے میرے خیال نہ لوگو 25-30 منٹ نے، انشاءاللہ اتنے وقت دے اندر ہی میں انتہائی اختصار دینال اپنی باتاں تو صحباب دے گوش گزار کرانگا۔ میری دعا ہے میں جو بیان کران اللہ سارے نو سمجھ کے اس دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ امام کائنات
جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینے پاک تے اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا. اللہ فرماندے نے محمد الرسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم. میں نبی پاک دا نام بار بار ذکر کرانگا تساں بار بار ہی نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھنا ہے. میں کیا کرنا او امتی کا دا جنو دسنا پوے کہ نبی پاک دا نام آیا تے تو نبی پاک دی ذات پاک تے درود پڑھنا ہے. ادھر میرے زبان تے نام محمد آئے تے دوہاڑیاں دوبانا تے صلی اللہ علیہ وسلم دا جملہ آ جائے. اللہ فرماندے نے کائنات دے لوگو محمد صلی اللہ علیہ وسلم میرے سچے پیغمبر نے اللہ دے سچے نبی نے والذین معہو اور جڑے میرے پیغمبر دے صحابہ نے جڑے میرے نبی دے نال نے فرمایا والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم. میں انہاں دے مزاج اس طرح دے بنائے نے میں انہاں دے عقیدے اس طرح دے بنا دیتے نے میں انہاں دے نظریات اس طرح دے بنا دیتے نے. کافراں واسطے بڑے گی سخت نے اور آپس اندر بڑے ہی نرم نے. کافراں لئی بڑے سخت نے آپس اندر بڑے نرم دل آپس اندر بڑے رحم دل آپس اندر بڑے ہمدرد ایک دوسرے دے خیر خانے. فرمایا تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے کائنات دے لوگوں میرے نبی دے یارانو جدوں ویکھو گے رکوع کردیاں ویکھو گے جدوں ویکھو گے سجدے کردیاں ویکھو گے جدوں ویکھو گے اللہ دی رضا دی تلاش کردیاں ویکھو گے. آج لوکاں نے جناب ساڑے سامنے انج دا کر کے صحابہ نو پیش کر دیتا ہے اہل بیت نو انج دا کر کے لوکاں دے سامنے پیش کیتا ہے جی میں ساری زندگی آپس اندر لڑتے ہی رہنے لڑائیاں تو علاوہ انہاں نو کم ہی کوئی نہیں سی. ماد اللہ او نانا سنیا آمد نو اللہ دا قرآن پڑھ کر کے سنا رہے ہیں. اللہ کو اکبر. اللہ مومن مسلمان تے ہویا یو کردہ ہے جدا عقیدہ قرآن دے مطابق ہووے جدا عقیدہ رسول اللہ دے فرمان دے مطابق ہووے تے جڑا تاریخ دیاں جھوٹیاں روایتاں چکی پھرے تے جناب لوکاں نو گمراہ کردہ پھرے اسی او دے امام دے اسلام نو منن واسطے تیار کوئی نہیں کیونکہ انہیں قرآن تے میرے پیغمبر دے فرمان تے تاریخی روایات نو ترجیح دیتی ہے نا. او دے نزدیک قرآن دی کوئی اہمیت نہیں او دے نزدیک میرے پیغمبر دے فرمان دی کوئی اہمیت نہیں. اللہ کو اکبر. لے جناب میں آیت دا ایک حصہ پڑھیا ایدہ ترجمہ بھی کر دیتا ہوں میں تو انو مکشر کر کے دی تفسیر بھی سنا دیواں. اللہ فرماندے نے والذین معہو کائنات دے لوگو جڑے میرے پیغمبر دے صحابہ جڑے میرے نبی دے نال رہن والے تے نبی پاک دے صحابہ دے وچوں میرے نبی دے نال ہر ویلے رہن والے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. میرے محترم بھائی نے تو انو پہلے جناب صدیق دی عظمت سنا دیتی ہے. اللہ کو اکبر. میں بھی مکشر کر کے تو انو جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے چند بول سنا جاواں. ایک کون جناب صدیق اکبر سب کہہ دو نا ذرا رضی اللہ ہو اکلے جی اندر ٹھنڈ پہ جائے ذرا گج کے کہو رضی اللہ ہو رضی اللہ تعالیٰ عنہ. ایک کون جناب صدیق اکبر جنہ دا بچپن گزریا تے میرے پیغمبر دے نال گزریا جنہ دیاں جوانیاں گزریاں تے میرے مصطفیٰ دے نال گزریاں جنہ دا لڑک پن گزریا تے میرے پیغمبر دے نال گزریا جنہ دی مکی زندگی گزری تے میرے پیغمبر دے نال میرے آقا مکے اندر تے صدیق مکے اندر میرے پیغمبر مدینے اندر تے صدیق مدینے اندر میرے آقا سفر اندر تے صدیق سفر اندر میرے آقا حضر اندر تے صدیق حضر اندر میرے پیغمبر بدر اندر تے صدیق بدر اندر آقا احد اندر تے صدیق احد اندر آقا خندق اندر تے صدیق بھی خندق اندر میرے پیغمبر جناب خیبر دے اندر تے صدیق بھی خیبر دے اندر
اللہ اکبر اللہ میرے پیغمبر فتح مکہ دے موقع تے مکہ شریف اندر تے صدیق بھی میرے پیغمبر دے نال میرے آقا جناب غزوہ تبوک لئی جا رہے نے تے صدیق بھی میرے پیغمبر دے نال حجۃ الوداع دے موقع تے صدیق میرے پیغمبر دے نال اللہ اکبر اللہ گل مک دی مقاماں انہاں دی زندگی بھی گزری تے میرے پیغمبر دے نال گزری تے جے دنیا تو گئے نے تے تاں بھی میرے مصطفیٰ دے نال جا کر کے لیٹے نے اللہ اکبر لیتے دنیا دیاں گلاں کل قیامت دا دن ہوئے گا صدیق میرے مصطفیٰ دے نال ہون گے حوض کوثر تے صدیق میرے پیغمبر دے نال ہون گے رب دی جنت دے اندر بھی صدیق میرے مصطفیٰ دے نال ہی ہون گے اللہ اکبر اللہ کون صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ غار کار فیک مزار کار فیک ابو بکر صدیق وہ غار کار فیک مزار کار فیک ابو بکر صدیق وہ غار کار فیک مزار کار فیک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا او دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا او دکھ سکھ میں شریک ابو بکر صدیق دکھ سکھ میں شریک ابو بکر صدیق اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا اگے اللہ دا قرآن کی بیان کر دائے اللہ فرماندے نے والذین معہ اشداء علی الکفار فرمایا جڑے میرے پیغمبر دے صحابہ نے کافراں لئی بڑے سخت نے اونج تاں سارے بڑے سخت نے لیکن انہاں ساریاں دے وچوں جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ساریاں نالوں سخت سن کافراں لئی سخت ایڈے سخت سن جتھوں گزر جاندے سن شیطان رائی چھڑ جایا کردا اللہ اکبر لاؤ نہ میں جناب عمر دی عظمت دے وچ چند جملے سناواں کون جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھیا نا تے اللہ نے اسلام نو عزت عطا کیتی گئے اللہ نے مسلماناں نو غلبہ عطا کیتا گئے کون جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ جنہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر کائنات دے لوگوں اگر میرے تو بعد اللہ نے نبی بنانا گمدا تے اللہ میری عمر نو نبوت عطا فرماندا کون عمر حضرت سیدنا جناب علی گج کے کہو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جناب میں اپنے پیغمبر دے کول بیٹھا ہویا سامنے جناب ابو بکر تے عمر آ رہے نے آقا فرماندے نے ہادانی سیدہ کہولی اخل الجنہ آقا فرماندے نے کائنات دے لوگو جناب آدم تو لے کر کے جناب عیسیٰ تک جننے اللہ دے نبی آئے نے نبیاں تو علاوہ جننے بھی اس کائنات دے اندر بزرگ آئے نے جڑے جنت دے اندر جان گے اونا دے سردار میرے ابو بکر و عمر ہون گے اللہ اکبر اللہ یہ روایت تسی بڑی سن دے رہی دے علماء کرام دے کولو جنتی جوانہ دے سردار حسنین کریمین نے میرے پیغمبر نے فرمایا تو جناب میرے آقا علیہ السلام فرماندے نے جنت دے بزرگاں دے سردار ابو بکر و عمر ہون گے حدیث دے راوی جناب علی رضی اللہ تعالیٰ وہ اکلے بیت نل محبت دے دعوے کرنے والے آنا اپنے ممبرات سنائے بھی حدیث دسنا لوکاں اس حدیث دے راوی جناب علی رضی اللہ تعالیٰ نے کون جناب عمر رضی اللہ تعالیٰ آقا فرماندے نے اللہ تعالیٰ نے میرے عمر دی زبان تے حق جاری کر دیتا ہے انہاں دے دل تے حق نو تاری کر دیتا ہے ادھر میرے پیغمبر عمر کولو مشورہ منگ دے سن عمر جو رائے میرے پیغمبر نو دے دیا کر دے اللہ اسمام تو قرآن بنا کر کے نازل فرما دیا کر دے میرے محبوب علیہ السلام نے بیت اللہ دا طواف کیتا عمر عرضہ کر دے اللہ دے پیغمبر میرا دل کردہ ہے مقام ابراہیم دے کول کھڑے ہو کر کے 2 رکعت نماز پڑھی جائے اللہ کو اکبر اللہ آقا فرمان دینے عمر اجے مینوں اللہ نے دے متعلق کوئی حکم جاری نہیں کیتا میرے پیغمبر خاموش رہے اللہ نے اسمان تو قرآن نازل فرما دیتا اللہ فرمان دینے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اے میرے سونے پیغمبر قانون بنا دیو قیامت دیاں دیوارہ تک جننے لوگ آن گے آج تو بعد جڑا بندہ بیت اللہ دا طواف کرے گا اونی دیر دا طواف مکمل نہیں ہو سکدا جنی دیر تک جناب مقام ابراہیم تے 2 رکعت نماز نہیں پڑھ لیندا اللہ کو اکبر اللہ میں دعا کرنا اللہ جننے
کر کے بیٹھے سارے نو اپنے گھر دیاں زیارت نصیب فرما اللہ بیت اللہ تے مسجد نبی دیاں حاضریاں نصیب فرما اللہ کو اکبر اللہ بدر دے قیدیاں دے متعلق جناب عمر نے رائے دیتی اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا میرے پیغمبر دی ازواج دے متعلق عمر نے جملے بولے اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا اللہ کو اکبر اللہ عبداللہ بن عبی دے جنازے دے متعلق جناب عمر نے میرے پیغمبر نو رائے دیتی تھی اللہ نے آسمان تو قرآن بنا کر کے نازل فرما دیتا حضرت عمر پردے دا مشورہ دین اللہ آسمان تو قرآن بنا کر کے نازل کر دین حضرت عمر میرے پیغمبر نو شراب دی حرمت دے متعلق مشورہ دین اللہ آسمان تو قرآن دا نزول فرما دین میں کیڑی کیڑی گل دساں اے عمر دیاں تے بڑیاں عظمتاں بڑیاں شان جناب عمر دیاں اللہ کو اکبر اللہ آؤ نہ میں سمداز اندر توانو جناب سناواں تے گل مکشر کراں اللہ کو اکبر اللہ کون جناب عمر رضی اللہ کو تعالیٰ او میرے سونے آقا دا نام عمرے مرشد میرا تھے امام عمرے او میرے سونے آقا دا غلام عمرے مرشد میرا تھے امام عمرے مرشد میرا تھے امام عمرے عمر جو بولدا تے بندا قرآن عمر جتھوں لنگ جائے کمبدا شیطان عمر جو بولدا تے بندا قرآن عمر جتھوں لنگ جائے کمبدا شیطان کفر تے بھاری تیرا نام عمرے مرشد میرا تے امام عمرے عمر تے سسر گئے نبیاں دے نبی دا عمر داماد گئے میرے مولا علی دا عمر تے سسر گئے نبیاں دے نبی دا عمر داماد گئے میرے مولا علی دا عمر داماد گئے میرے مولا علی دا اللہ تیری شان تے مقام عمرے مرشد میرا تھے امام عمرے او کعبے وچ داخل عمر جس دن ہویا سی مکے وچ اس دن کفر بڑا رویا سی کفر نو دتی تو لگام عمرے مرشد میرا تھے امام عمرے مرشد میرا تھے امام عمرے عدل دا قائم نظام جدوں ہویا ہے کافراں دا جینا بھی حرام ادوں ہویا ہے عدل دا قائم نظام جدوں ہویا ہے کافراں دا جینا بھی حرام ادوں ہویا ہے جدوں کیتا نافذ اسلام عمرے مرشد میرا تھے امام عمرے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ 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 توجہ میرے وال رکھ ادھر میرے وال بھی ہے بچیاں نو باہر یار کی مسئلہ ہے تسی جڑے بیٹھے ہو نا میرے وال توجہ رکھو کوئی ایک بندہ سیانا انہاں نو سنبھالے انہاں نو مولوی نالوں کو تگڑی شے باہر نظر آوے ہیں اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے آئیے حضرات میں جڑی گل تواڈے سامنے رکھنا چاہنا ہاں نبی پاک دے دو یاراں دا تذکرہ تو سنایا دو دا ایویں مختصر کر کے اور سنانا ہے انشاءاللہ محبت نال پیار نال اللہ دی رحمت دے نال تسی بیٹھو گے اسی سناواں گے او بیٹھو گے نا انشاءاللہ جڑے شانے صحابہ سنائیں وہ بیٹھن گے تے باقیاں دا پتہ کوئی نہیں ہیں
اللہ اللہ توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینے پاک تے اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا اللہ فرماندے نے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اللہ اکبر اللہ فرماندے نے کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ آپس اندر بڑے نرم دل نے اور کافران لی بڑے سخت نے اور جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی مثال بھی تواڈے سامنے میں رکھ دیتی ہے آؤ کن نرم دل صحابہ دا تذکرہ بھی توانو سنا مانگ سارے آپس اندر جناب بڑیاں محبتاں والے بڑے پیار والے اللہ اکبر اللہ توانو انجھے سمجھ نہیں آنی تے میرا دل کردہ محبت دے دو ہور بول ہو جان اللہ اکبر اللہ حضرات محترم اسی تے جناب ناتاں بھی ہو پڑھنے آ شان صحابہ دے اندر عظمت صحابہ دے اندر جملے بھی ہو بولنے ہیں جڑے قرآن دیاں ایتاں دا ترجمہ ہوئے یا میرے پیغمبر دیاں حدیثاں دا ترجمہ ہوئے اللہ اکبر اللہ نرم دل آپس اندر آج لوگوں نہ دیاں لڑائیاں دے تذکرے کر دینے جڑیاں ہو یہی کوئی نہیں ہے وہ دیاں لڑائیاں سنا کے لوگوں نو گمراہ کر دے پھر دے اللہ دا قرآن اندر رحماء بینکم آپس اندر نرم دل سن رحماء بینکم جڑا بندہ تو آنو کبے صحابہ آپس اندر لڑ دے سن تو سائیں کوئی جملہ بولنا رحماء بینکم بولو نا رحماء بینکم آپس اندر جناب رحم دل سن نرم دل سن محبتاں کرنے والے پیار کرنے والے آپس اندر ایک دوسرے نے ہمدردی کرنے والے خیر خائی کرنے والے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا میں اس انداز اندر تو انو جناب اس آیت دا ترجمہ سناواں او شک نہ کر ثقافت حق چار یار او سونے کملے والے دے سونے رشتہ دار او شک نہ کر ثقافت حق چار یار سونے کملے والے دے او سونے رشتہ دار رحماء بینکم پڑھ ذرا قرآن وچی ایڈیاں شان والیاں دے شک نہ کر ایمان وچ رحماء بینکم پڑھ ذرا قرآن وچ ایڈیاں شان والیاں دے شک نہ کر ایمان وچ 23 سال شہید نال وقت گئے گزار سونے کملے والے دے او سونے رشتہ دار گن کل صحابہ جنتی نے چھاڑائے ایمانی خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسانے سارے صحابہ جنتی نے چھاڑائے ایمانی خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسانے مدنی نال ویکھو یار لیٹے وچ مزار گن مدنی نال ویکھو یار لیٹے وچ مزار گن سونے کملے والے دے او سونے رشتہ دار گن شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے شاگرد نے آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار گن سونے کملے والے دے او سونے رشتہ دار گن اللہ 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 توجہ کرنا حضرات محترم غور کرنا اللہ فرماندے نے رحماء بینکم آپس اندر نرم دل ایک دوسرے نال جڑ کر کے رہن والے مثال دے طور تے توانو جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی مثال دے دینے آں صحابہ وچوں ساریاں تو زیادہ نرم دل سن اور بڑے خیامہ والے میرے آقا فرما دینے کامل الحیاء والایمان عثمان لوگوں میرا عثمان بڑے خیامہ والا بڑے پختہ ایمان والا ہے اللہ کو اکبر اللہ یہ ایسے صحابی سن جنہ دا حیاء آسمان دے فرشتے بھی کریا کر دے سن میرے پیغمبر اپنے حجرات کر دے اندر تشریف فرمانے چل دے جناب صدیق آئے میرے پیغمبر اپنی چار پائی تے لیٹے سن تے میرے پیغمبر دیاں پڑلیاں مبارک ننگیاں سن کپڑا تھوڑا جا اوپر اٹھایا میرے پیغمبر نے حضرت صدیق آ کر کے بیٹھے میرے پیغمبر دے کول گلاں باتاں کر دے رہے
میرے نبی اسے حالت دے اندر ہی لیٹے رہنے اللہ کو اکبر اللہ کچھ وقت گزریا جناب عمر آ گئے وہ بھی جناب آئے تھے آ کر کے بیٹھے میرے نبی نال گلا باتاں کرتے رہے میرے پیغمبر اسے حالت دے اندر ہی لیٹے رہے اور تھوڑا جا وقت گزریا تو جناب عثمان تشریف لے کر کے آئے نے میرے نبی جلدی نال اٹھ کر کے بیٹھ گئے میرے پیغمبر نے اپنا تہ بند رس گئی تھا میرے پیغمبر نے اپنی پنڈلیاں مبارک بھی ڈھانپ لئیاں ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے میں عرضاں کیتی اللہ دے پیغمبر میرے بابا ابو بکر آئے تھے تسی لیٹے رہے اسے حالت اندر عمر آئے تھے تسی اسے حالت دے اندر لیٹے رہے تو عثمان آئے سن تسی اٹھ کر کے بیٹھ گئے تھے اپنے کپڑے نو درست کر لیا اللہ دے پیغمبر وجہ کی ہے تے میرے آقا فرما دینے عائشہ میں ایک گل تے دسنا الا استحیی من رجل تستحیی من الملائکہ عائشہ میں اس بندے دا خیا کیوں نہ کراں جدا خیا اللہ دے فرشتے بھی کر دینے جدا خیا آسمان دے فرشتے بھی کریا کر دینے اللہ کو اکبر اللہ کون جناب عثمان رضی اللہ کو تعالیٰ سب تو زیادہ اسلام لے مال خرچ کرنے والے جناب عثمان رضی اللہ کو تعالیٰ میرے پیغمبر دے دور داماد اللہ دے نبی نو پیغمبر تو لے کر کے جناب عیسیٰ علیہ السلام تک کسی نبی دا کوئی امتی ایسا نہیں آیا جنہوں اے فضیلت ملی ہوئے کہ ایک نبی دیاں دو بیٹیوں دے گھر اندر آئیاں کون شان اللہ نے عطا کیتیاں نے تے کلے عثمان نو عطا کیتیاں نے با سبحان اللہ آئیے حضرات محترم توجہ کرنا ذرا اللہ کو اکبر اللہ کون جناب عثمان رضی اللہ کو تعالیٰ مسجد نبی دی جگہ خریدم دی باری آئے تو عثمان خرید کر کے دین والے مٹھے پانی دا کنواں خریدم دی باری آئے تو جناب عثمان خرید کر کے دین والے اللہ کو اکبر اللہ تے جنگ تبوک دا موقع آیا تے 900 اونٹ بمائے ساز و سامان جناب عثمان نے جناب وقف کیتے نے 100 گھوڑا بھی جناب عثمان نے وقف کر دیتا ہے 1000 درم دی تھیلی اٹھائیے تے لیا کہ میرے پیغمبر دے سامنے رکھ دیتی ہے میرے نبی علیہ السلام اپنے تنگنے ہاتھ تے جناب و درم اٹھان دینے انج بنگنے ہاتھ تے میرے پیغمبر ڈالی جا رہے نے انج میرے نبی جناب درم کدی اس ہاتھ تے پاندے نے کدی میرے نبی اس ہاتھ والے پاندے نے آقا فرما دینے ما در عثمانو ما عمل بعد اليوم لوگو آج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے عثمان پھر بھی جنتی ہے اللہ کو اکبر اللہ وقت مخشرے گلیں بڑیاں لمبیاں آؤ میں جناب عثمان دی محبت دے چند بول دوانو سناوا تے گل مقدے مقاما اللہ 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 توجہ کرنا درات محترم غور کرنا براغ او بڑا مظلوم غنی عثمان دور داماد نبی عثمان رضی اللہ ہو گج کے کہو در رضی اللہ تعالیٰ او بڑا مظلوم غنی عثمان دور داماد نبی عثمان جنی باری کیتا میرے آقا نے اعلان آکھے لبیک ہر باری عثمان آکھے لبیک ہر باری عثمان کتنا فیاضت سخی عثمان دور داماد نبی عثمان او بڑا مظلوم تے غنی عثمان دور داماد نبی عثمان اکھیاں دے نور میرے آقا نو پیاریاں او اکھیاں دے نور میرے آقا نو پیاریاں کلثوم تے رقیہ گھن باریاں کلثوم تے رقیہ گھن باریاں گلشن آقا دی کلی عثمان دور داماد نبی عثمان اللہ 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 توجہ کرنا غور کرنا او شادی بی بی فاطمہ دی دولت غنی دی او شادی بی بی فاطمہ دی دولت غنی دی زیرہ بھی لٹا چھوڑی میرے پیر علی دی سونا غم زلف علی عثمان دورہ داماد نبی عثمان پیاسیاں نو پانی جو خرید کے پلاندا 40
دن روزہ رکھ پیاسا مر جامدا او پیاسیاں نو پیانی جو پیاسیاں نو پانی جو خرید پلامدا 40 دن روزہ رکھ پیاسا مر جامدا ہائے تیرا صبر جمیل عثمان دورہ داما بن بھی عثمان اور فاسا یکفی کا گم اللہ آیا خے زبان تے ہویا جو شہید آیا خون قرآن تے تینو و شہادت ملی عثمان دورہ داما بن بھی عثمان اللہ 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 توجہ کرنا غور کرنا ہن تذکرہ آ گیا مولا علی دا کہو سبحان اللہ پھر کہہ دیو اللہ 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 توجہ کرنا غور کرنا اللہ فرماندے نے تراہم رکن سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر اللہ فرماتے ہیں لوگوں میرے نبی دے یار رکوع کرنے والے سجدے کرنے والے ہر وقت اللہ نرادی کرنے والے اللہ اکبر اللہ سارے صحابہ عبادتاں کرنے والے اور سارے ہی اللہ نرادی کرنے والے لیکن ماں جی سیدہ عائشہ صدیقہ فرماتی ہیں رضی اللہ تعالیٰ عنہ سب تو زیادہ صحابہ دے وچوں اللہ دی عبادت کرنے والے جناب علی سنے رضی اللہ تعالیٰ جناب علی عبادتاں کرنے والے آج علی دے ملنگ پنگاں پین والے چرساں پین والے بوٹیاں پین والے نعرہ لان گے علی دے ملنگ پین دے بوٹیاں دے پان او جڑا پنگ پین دے جڑا بوٹیاں پین والا ہے چرساں دے سوٹے لان والا ہے شراباں پین والا ہے رب کعبہ دی قسم ہے او دا میرے علی نال کوئی تعلق نہیں ہے تو اسی ہمیں سانوان دے وسیلے نہیں مندے وہ کی منانا ہے تو میں تم دسنا سی کی منی اللہ اللہ توجہ کرنا غور کرنا ایک دو باتاں دے پھر اختتام والگل لے جائیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے گھر دے اندر جناب علی نے تربیت پائی میرے نبی دے گھر دے اندر پرورش پائی میرے نبی دے گھر اندر جوان ہوئے میرے پیغمبر دے لخت جگر سیدہ فاطمہ دے نال نکاح ہویا کون فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماتے نے فاطمہ تو بدعت منی من احبغا فقد احبنی ومن نبغضها فقد ابغضنی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا گئے فاطمہ میرے جگر دا ٹکڑا گئے جڑا میری بیٹی فاطمہ نال محبت کر دے انج سمجھ لو میں محمد نال پیار کر دے تو جڑا میری بیٹی تو نفرت کر دے انج سمجھ لو میں محمد تو نفرت کر دے صلی اللہ علیہ وسلم اللہ کو اکبر اللہ اس فاطمہ دے نال سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح کیتا میرے پیغمبر نے اللہ کو اکبر اللہ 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 توجہ کرنا غور کرنا اور ذرا اختتامی باتیں دے گل مکائیے اللہ کو اکبر اللہ کون علی رضی اللہ کو تعالیٰ آقا فرمان دینے انتا خیف الدنیا والآخرہ علی تو دنیا تے بھی میرا بھائی آخرت دے اندر بھی میرا بھائی ہوئے گا اللہ کو اکبر اللہ پھر فرمایا انتا منی بھی منزلت ہارون من موسیٰ اے علی تیرا مقام میرے نزدیک میں یہ جی میں جناب موسیٰ دے نزدیک جناب ہارون دا مقام سی اللہ کو اکبر اللہ پھر فرمایا من کنت مولاہو من کنت مولاہو فعلی مولاہو آقا علیہ السلام فرمان دینے لوگو جدہ میں مولا او دا علی بھی مولا جدہ میں آقا او دا علی بھی آقا جدہ میں سردارہ او دا علی بھی سردارے جدہ میں محبوبہ او دا علی بھی محبوبے اللہ کو اکبر اللہ او فاتح خیبر علی نے اللہ کو اکبر اللہ حیدر کرار علی نے شیر جرال علی اللہ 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 دونوں محبت دے بول سنا کے گل مقامہ اللہ کو اکبر اللہ علی حیدر کرار نال شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر کرار نال شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار نال ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے او زخرا دا خام دے تے بابا حسین دا نبی دا داماد سونا سید کونین دا اللہ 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 او زخرا دا خام دے تے بابا
باغ حسین دا نبی دا دماد سونا سید کونین دا او کیتا نبی نال پیار کیتا نبی نال پیار جند جان دیتی وار آجا تو بھی جندے او دے تو نثار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے ہجر تیرا تین بستر نبی دے تھے پہ گیا موسیٰ تے ہارون وانگو آقا سی کہہ گیا ہجر تیرا تین بستر نبی دے تھے پہ گیا او موسیٰ تے ہارون وانگو آقا سی کہہ گیا جیدہ علی نال پیار او جیدہ علی نال پیار جیدہ علی نال پیار بیڑا ہونا یو دا پار آجا تو بھی او دے نال پیار کر لے علی غیب درے کرار آخری جملہ جی علی غیب درے کرار نال شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے او سونا یو بغادر نالے بڑا غی دلیر سی کفر نو ٹھل پائی رب داؤ شیر سی اللہ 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 او سونا او بخادر نالے بڑا غی دلیر سی کفر نو ٹھل پائی رب داؤ شیر سی نبی مانگ کے دعا نبی مانگ کے دعا نبی مانگ کے دعا کیتی تیغ سی عطا او جا کے خیبر چے کافران تیوار کر لے علی خیبر کرار نال شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے وقت مو گیا ہے تے اجے میں علی پہلی آیت دا تو انہوں ترجمہ تفسیر ماڑی جی سنائی ہے اللہ موقع لے گا انشاءاللہ پھر کسی ٹائم سناواں گے تے دوجی آیت جڑی اہل بیت والی ہے نا وہ رہ ہی گئی ہے تے انشاءاللہ وہ تو انہوں پھر سناواں گے اور بڑی جلدی سناواں گے انشاءاللہ الرحمن اللہ کو دعا جو میں بیان کیتا اللہ عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین